امام زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینے تو ٹریا اسی مکے پہنچے اسی مکے تو ٹرے تھے کربلا تک آئے کربلا چ قربانیاں دے کے اسی قیدی ہو کے تے کوفے تک گئے کوفے تو نکلے تھے ملک شام یزید کے قید خانے چ دمشق تک گئے آپ فرماتے نے پھر مڑ اسی واپس کربلا آئے تھے کربلا تو مڑ مدینے آئے آپ فرماتے نے اتنا طویل سفر 6 مہینے چ کیتا تے اتنے طویل سفر دے اندر انیاں قربانیاں دے باوجود میں پورے سفر دے دوران اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا آئی پیغام حسین انہوں کہندے نہیں اطمینان کہ مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک امام زین العابدین فرماتے ہیں کہ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا ویر نے نیدے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا تے بہن نے سجدے کیتے اور جڑے مقام تے عورتاں وین کر دیا نا انہاں مقامات تے زینب سجدے پہ کر دی واہ زینب تیری عظمت نو سلام ہے میری ملت دے نوجوانوں آج میں تو ہنو کربلا تو بعد والی کربلا سنانی ہے اس واسطے میں آج اس آیت دا انتخاب کیتا میرا دل کردہ ہے میں تو ہنو جلدی جلدی کربلا دے بیدانے چلے جاواں رضوی صاحب جدو امام علی مقام دی شہادت ہوئی نا 10 محرم الحرام نو تو امام علی مقام دی لاش تے جدو گھوڑے پہ دوڑ دے سانا اس ویلے اثر دی نماز دا ویلا تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے نا تے خیمے وچ امام حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی ایتھے کہنا سی سبحان اللہ او در ویر دی لاش تے گھوڑے دوڑے تے بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی ظالم یزیدیاں نے جدو حضرت امام علی مقام دے خیمے نو اگ لا دی تھی تے پردہ دار بیبیاں ایک خیمے جو نکل کے دوسرے جو نکل کے تیسرے جو جا رہی ہیں ادھر بابا دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے سیدہ سکینہ خیمے دے دروازے چ کھلو کے نا بابا بابا پکار کے رو رہی تسی گھروں آئے ہو نا میں روزانہ جدو گھروں نکلنا نا تے رضوی صاحب بھی گھروں نکل دے تسی کماں تے جاندے ہو تے ساڑیاں بیٹیاں پوچھ دیاں نے باپ بیٹی نو آکھے نا بیٹی آج میرے کپڑے استری کر دے تے بیٹی پہلا سوال کر دیئے ابو جی کتھے چلے ہو باپ دسے نا میں فلان جگہ چلے تے بیٹیاں ٹورن لگیاں پوچھ دیاں ابو جی کدوں آؤ گے تو کہتیاں نو پیوہاں دیاں اڈیکاں کو وکھری گئی ہوں دیاں یار تیری تے میری بیٹی سن روز پوچھ دی ابو جی کدوں آؤ گے سینے تے ہاتھ رکھ کے دسی جدو حسین ٹورے عمر گئے تے سکینہ نہیں پوچھے آوے گا ابو جی کدوں آؤ گے ساڑیاں بچے نو پتا ہوندہ تھوڑی دیر بعد بابا نے آئی جانا ہے انہوں پتا سی صبح دا جیڑا جاندہ مڑ آؤندہ ہی کوئی نہیں اس 7 سال دی بچی دے حوصلے ویخ میری ملت دے نوجوانوں سیدہ سکینہ نے جدو باپ دی لاش تے گھوڑے دوڑ دے وکھے تھے آپ رو رہی ہیں تے گزر دیاں ایک یزیدی سیدہ سکینہ دے کنہ دیا سونے دیا بالیاں اتار کے لے گیا جتوں نے بالیاں کھچیاں تے سیدہ سکینہ دے کن مبارک زخمی ہو گئے سیدہ سکینہ دوڑ کے اپنی پھپھو زینب دے خیمے جائیاں تے زینب اثر دی نماز بھی پڑھ دی آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سیدہ زینب نے پہلے تے سکینہ نو گود وچ بٹھا کے متھا چوم کے سینے لایا سکینہ کہنے لگی پھپھو اماں ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی لے گئے متھا چوم کے فرما دیا سکینہ تھوڑا جا صبر ہور کر لے ویکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نا دی معافلا کر دی رہے گی میرے نانے دی امت تیرے نام دے لنگر وڈیا کرے گی سکینہ نو سینے لا کے سیدہ زینب نے ادھر وکھیا تے پانی دا پیالہ عورت نے پیش کیتا تے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وکھیا تے ویر دی پیاس یاد آئی رو کے تے کربلا ول ویکھ کے فرما دیا بی بی جی دا حسین ورگا بھائی دنیا تو پیاسا ہی ٹر جائے اس بہن کو پانی نہیں پیتا جاتا اس عورت نے عرض کی حضور میں کوئی بیگانی تو نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں اپنی شہادت دے کے کربلا چ حصہ پا گیا شہیدو اور سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا خیال آیا کہ سکینہ نو پانی نہ پیلاواں لبا دے نال لگایا تو سکینہ پیالہ ہٹا کے تے کہنے لگی پھپھو امی پہلے تسی پی لو
فرمایا سکینہ تو چھوٹی ہے نا، پہلے تو پی لے۔ سیدہ سکینہ کہنے لگی پھوپھو امی پھر انج کرنے او ویر زین العابدین جو 3 دن گزرے بخار نال بے ہوش ہے، انہوں پانی نہ پلا کے آگے۔ سیدہ سکینہ نو نال لیا تے پیانی دا پیالہ پکڑ کے سیدہ زینب امام زین العابدین دی خیمے چاہیاں، بخار دی شدت حدت نال حضرت امام زین العابدین تے غشی تاری ہے، ہلا کے فرما دیا اٹھ پترا تو یتنال پانی دا پیالہ لگایا تے امام زین العابدین دی اکھیاں بخار دی شدت نہ نکل رہی ہیں، اشارہ کر کے فرما دیا دکھیاں نال پیار کرنے والے تو کون ہے؟ فرمایا تیری پھپھو زینب آئیاں پتر پانی پی لے۔ امام زین العابدین پانی دا پیالہ ہٹا کے نہ تے کہنے لگے پھپھو اماں تو ساں پیتا کہ نہیں؟ تے آپ فرما دیا تو چھوٹا ہے نا، پہلے تو پی لے۔ امام زین العابدین کہنے لگے پھپھی امی کے پہلے چھوٹے ہاں پینا ہے، پھر انج کرو میری بہن سکینہ نو پانی پیلا دیو۔ سیدہ زینب فرما دیا میں سکینہ دے لبا دے نال پیالہ لگایا تے سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دیو۔ فرما دیا میں پانی پلایا نہیں پیندا، وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا، کربلاؤں دے میدان بل دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتنے چلی ہیں، مڑ کے کہنے لگی اماں جے پہلے چھوٹیاں پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی ہوں، او تے میرے نالوں بھی چھوٹا ہے، بابا نے انہیں اوتھے دفن کیتا ہے، میں اپنے ویر اصغر نو پانی پلان چلی ہوں۔ سکینہ کربلاؤں تے میدان ول دوڑی ہوں، سیدہ سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلاؤں دی تپ دی رینت ڈل گیا، کربلاؤں دی تپ دی رینت نے پانی پی لیا، حسین دی سکینہ پیاسی رہ گئی۔ نیازاں فرما دینے اے داغ دوں دیا انہاں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے، او تین دنیا دے دنیا تو پیاسے ٹر گئے تین دنیا دے سائی۔ میری ملت دے نوجوانوں سیدہ سکینہ نو دوڑ کے جا کے سیدہ زینب نے چکیا کہ سینے لگا کے خیمے چاہیاں تھپکی دے کے سلایا کہ ادھر دور کدھر مغرب دی اذان دی آواز آئی۔ سیدہ زینب نے مغرب دی اذان نماز پڑھی نا تے آپ فرما دیا کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھا گیا۔ آپ فرما دیا منو خیال آیا کہ جنگل بیابان تے ریگستان ہے، ساڑیاں لاشاں بکھریاں نے تے کدھر کوئی جانور آ کے یا کوئی ظالم آ کے یزیدہ لانتی کوئی یزیدی ساڑیاں لاشاں دی بے حرمتی نہ کرے۔ سیدہ زینب نے امام حسین دی تلوار پکڑی تے لاشاں کٹھیاں کر کے لے آندیاں۔ میری ملت دے نوجوانوں سہ عورت دا حوصلہ دیکھو، لاش دیکھ کے تے عورتاں چیخا مار کے رو دیا نے، پر سیدہ زینب نے لاشاں دے ڈھیر لگا لے تے تلوار حیدری پکڑ کے نا تے آپ اس طرح کر کے لاشاں دے پیرے پہ دے دیا نے۔ ادھی رات دا ویلا ہویا نا تے اچانک سیدہ زینب نے دیکھا کہ شتر سوار آ رہا، آواز دے کے فرما دیا آن والے آ ذرا دھیان الآویں اگے مدینے دے مسافر ستے ہوئے نہیں، اگے محمد شیر ڈٹے آرام کر رہے نہیں۔ آن والا قریب آیا تو دے چہرے تے نقاب ہے، دو لاشاں والے اشارہ کر کے کہنے لگا اللہ شاہ کے دیا نے رو کے فرما دیا میں پردیشن دے ویر حسین دے پترہ دیا لاشاں نے۔ انہیں دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کر کے پوچھیا آؤ کے دیا لاشاں نے، رو کے فرما دیا میں پردیشن دے پترہ دیا لاشاں نے۔ آن والا ٹور پہ آتے سیدہ زینب آواز دے کے فرما دیا آن والے آ سادہ تے پوچھ لے آئی تے جاندی واری دس جا تو کون ہے؟ سیدہ زینب فرما دیا جاندے انہیں چہرے تو نقاب بٹایا ہو، نقاب بٹا کے فرمان لگے تجھ غریب دا نانا بچیڑی تیرا پیرا بیکھنے آیا اس ویلے کتھے سینان
اصغر گیا ترہایا نوجوان گیا محرم دی رات اے حسین دی بین زینب نو پتا یا خدا نو پتا کہ میں سیدہ زینب نے رات اپنے ویر دے باج گزاری اے لمبی رات دی چھوڑے والی تے گزری سے بریاں دی خبر لیا وے کون محمد اے سجنا دور گیا دی محرم دی جدو دن طلوع ہویا نا تے یزیدیاں نے امام علی مقام دا ایک اونٹ ذبح کر کے نا تے او دا گوشت بنا کے سالن بنایا تے روٹیاں پکا کے جدو سار لشکر کھانا کھان لگے نا تے او سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں وہ کہنے لگا کہ اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنائے تو جدو سارا لشکر کھانا کھان لگے تو وہ سالن خون بن گیا آپ نے تڑپ کے فرمایا اس ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی یزیدی کہنے لگے او جڑا اونٹا دی قطار پنجویں نمبر تے کھڑا سی نا سا او اونٹ ذبح کیتا ہی امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرماندے نے ظالمہ او اونٹ کیوں ذبح کیتا ہی اس اونٹ تے بیٹھ کے مدینیوں میرا اکبر مدینیوں آیا سی آپ نے فرمایا لو خون خدا دی قدرت دی قانون بدل گئے جے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا اور رب دی قدرت دا فیصلہ ایوے کہ حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہو گا فرمایا اساں جتنے دکھ وکھنے سن ویکھ لے ہن امتحان دین دی باری تو ہڈی آ گئی جے رب نے ہن حسین دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا نوجوانوں 11 محرم دا دن گزریا 12 دا گزریا 3 دن یزیدیاں نے امام علی مقام نو شہادت تو بعد 3 دن کربلا دے میدان چ گزارے یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کر لیا پر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں رہ گئیاں 3 دن دے بعد اچانک ایک یزیدی دی آواز آئی انہاں نو قیدی بنا لو رسول اللہ دے بیٹے حضرت امام زین العابدین دے ہاتھاں وچ ہاتھ کڑیاں تے پیراں وچ بیڑیاں پہنا کے تے آپ نو جدوں گلے چ لوہے دا توق پہنایا گیا پردادار رسول اللہ دیاں دھیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا اونٹاں دی کتار پہلے اونٹ دی مہار امام زین العابدین دی ہاتھ تے دوسرے ہاتھ وچ باپ دے سر والا نیزا پیراں چ بیڑیاں ہاتھاں چ ہاتھ کڑیاں ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ایک ہاتھ وچ باپ دے سر والا نیزا باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پیا ڈگدے پیچھے ویکھدے نے تے پردہ دار محمد دیاں دھیاں نظر آؤندیاں نے اگے ویکھدے نے تے باپ دا سر نظر ہی آوندا ہے 14 سال دی جے عمر ہے بخار دی شدت ہے دکھ کدے ویکھے نہیں سن میری ملت دے نوجوانوں اور آخری اونٹ تے حضرت سکینہ نو بٹھایا گیا جدو قافلہ ٹرن لگا نا تے سیدہ زینب پکار کے فرما دیا بیٹا ان ظالمہ نو کہہ کے تیرا اونٹاں دی کتار نو گزار دیا میرے ویر دی لاش کو گزرے آ جائے میں جاندی والی ویر نو آخری سلام کہہ جاواں میری ملت دے نوجوانوں امام زین العابدین جدو اونٹاں دی مہار پڑھ کے ٹورے نہ کربلا دے میدان چوں نوجوانوں نے کیڑا رنگ دیواں بی بی زینب تن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نل قبر رسول دی حلی
امام زین العابدین جڑے بل محرم پکڑ کے جا رہے رستے دے اندر آپ نے دیکھیا ایک کسائی بکری پہ ذبح کر دائے انہوں فرمان لگے ہوئے کسائیا اس بکری نو پانی پلایا کہ نہیں کہن لگا میں نے مسئلہ یاد ہے جانور نو ذبح کریے پہلے پانی پلا کے کری دائے کہن لگا میں اس جانور نو پانی پلایا ہے امام زین العابدین فرما دینے او گفیو کتنے ظالموں جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر دیتا آج امام زین العابدین رو دیا کافلے دینا اور جا رہے ایک بابا قریب آگے کہنے لگا مڑیا رونا تینوں کلے نو دکھ نہیں ہے تو کلہ قیدی نہیں بنیا ہو اللہ دے نبی بھی قیدی بنے نہیں حضرت یوسف بھی قیدی بنے نہیں اللہ دے نبی بھی روندے رہے نے تو کیوں پہ رونا ہے امام زین العابدین نے فرمایا بابا یوسف بھی قیدی نے میں بھی قیدی بنیا ہوں پر میری تے یوسف دی قید جا بڑا فرق ہے آپ نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید کلا ہویا میرے نال میں پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف اے مل پیا باپ تے بھائیاں پر روز قیامت ٹی کر دے گیا اے میرا باپ جدائیاں بابا کہنے لگا کیوں رونا ہے چپ کر جاؤ بابا کہنے لگا نہ رو چپ کر جاؤ امام زین العابدین فرمان لگے بابا رضوی صاحب نے بھی بیکھا تھے میں ہن پرسوں مدینے بیکھ کے آیا امام زین العابدین نے جدو کربلا تو واپس آ کے مدینے گھر بنایا جنہوں بیت الحزن کیا جاندے اج بھی جاؤ تے مدینے وہ گھر اج بھی موجود ہے تے اسے حالت چ موجود ہے اس گھر دے نال ایک چھوٹا جا کمرہ علیحدہ ہے اج بھی مدینے موجود ہے وہ کمرہ جنہوں بیت الحزن کیا جاندے اس کمرے چ بیٹھ کے امام زین العابدین اپنے ابا جی نے یاد کر کے روندے سن تاریخ پڑھ کے دیکھ لو کہ تاریخ دے اندر 5 انسان ایسے نے جنہیں سب تو زیادہ روئے نے ایک آدم علیہ السلام جدو جنت و زمین تے آئے تے جنت دے بھی تھوڑے چ روئے 350 سال روندے رہے دوسرے حضرت یحییٰ علیہ السلام اللہ دے خوف چ روئے تیسرے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے بعد اپنے ابا جی نے یاد کر کے روئے ایک حضرت سیدہ زہرا پاک اپنے باپا جان دے وصال دے بعد لگاتار 6 مہینے روئیاں ایک رسول کریم اپنی امت دے کام میں چروئے میری ملت دے نوجوانوں امام زین العابدین روئے تے بابا کہہ لگا نہ رو آپ فرما دے بابا قرآن پڑھے کہنے لگا سونے میں پڑھے تے آپ نے فرما سورہ یوسف اچھ نہیں پڑھیا کہ یوسف ایک بچھڑیا سی یعقوب دا تے قرآن کہتا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرما دا دکھ چ رو رو کے باپ دیاں اکھاں نبینا ہو گئی فرمایا او دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میں نہ رو میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے نے امام زین العابدین قافلے دی قیادت کر دے جدو کوفے دے بازار چ گزرے نا چک والے او یزید نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں آنے دسیا کہ رسول اللہ دیاں دیاں قیدی بن کے آ رہی ہیں انہیں معاذ اللہ العیاذ باللہ نقل کفر نہ باشد انہیں آکھیا میری حکومت دے باغی آ رہے ہیں میں زمانے نو دسنا کہ جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں اے حال کراں گا تے کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو کوفے والے کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھ رہے رسول اللہ دیاں قیدی بن کے کوفے دے بازار چ گزریاں
اے اوہی کوفہ سی جتھے سیدہ زینب اپنے بابا مولا علی نہ لائیاں جدو مولا علی خلیفۃ الرسول بنے دارالحکومت آپ نے کوفہ بنایا تے زینب اپنے بابا جانا لائی تے لوگوں نے پلہ دیا پتیاں نے چھاور کیتیاں اے سیدہ زینب کوفے دی گلی وچ ایک گھر دے وچ بیٹھ کے جدو درس قرآن دے دیا سانا تے سارے کوفے دی عورتاں اس زینب دا درس قرآن سننا دیا سانا کہ علی دی دھی درس قرآن پہ دے دیئے اج اوہی کوفہ ہے اوہی گلی ہے او تو شہزادی بن کے گزری اج قیدن بن کے پیاں گزر دیاں نے لوگ کھجوراں پہ سڑ دینے ایک کھجور آکے تے سیدہ سکینہ دی گود چڑھ گئی انہیں دنہ دی پکھی تے پیاسی سکینہ نے کھجور اٹھائی تے کھان لگی تے سیدہ زینب نے انگلی منہ چ ڈال کے کھجور نکال لی تے فرما دیا نا بیٹی ایک کدھر صدقہ ہی نہ دے دے ہون تے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ ساڑھے صدقیاں تے پال دے آپ نے فرما بیٹی نا کھا تھوڑا جو صبر ہور کر لے دیکھی قیامت تک تیرے نام دے لنگر بڑھ دے رہنگے میری ملت دے نوجوانوں اچانک ایک گھر چنا ایک مائی وڈیری نکلی او دی تلی تے دو سکی روٹی دے ٹکرنے او مائی ٹوری ٹوری سیدہ زینب دے قریب آئی تے سواری وال ویکھ کے نا تے انج کہنے لگی بیٹی تو قیدر بھی لگنی ہے مسافرہ بھی لگنی ہے تے بیٹی تو بھوکی تے پیاسی بھی لگنی ہے تے آ سکی روٹی دے ٹکر کھا لے تو بٹ ایک سنگوالے ہو ایک او زینب ہے جڑے حضرت عبداللہ بن جعفر دی بی بی ہے عبداللہ بن جعفر ہوئے جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے تے بہن حسن حسین دی ہوئے دھی علی تے زہرہ دی ہوئے دوتری کملی والے دی ہوئے ایڈی سخیہ سی کہ او دے بوے تے ہر ویلے منگتیاں دیا قطاراں لگیا رہ دیا سن تے اینا بڑھ دی سی کہ ایک دن حسین ورگے سخی نے بھی آکے آکھیا زینب بہن اینا نہ بڑھے آکر تھوڑا بچہ لی بھی جوڑ کے رکھ تے زہرہ دی بیٹی نے مسکرا کے آکھیا ویرہ میں نو انج لگ دا رب میں نو دین دا ہی ونڈن واسطے اے او زینب پر آج سکی روٹی دا ٹکر لے کے مائی آئی تے انہیں انج کر کے ٹکر پیش کیتے نا تے کہنے لگی بیٹی روٹی کھا لے سیدہ زینب نو مدینہ یاد آ گیا تے ہاتھ مائی دا ہٹا کے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے اسی ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ بے کے کہنے لگی بیٹی تو کون ہے تے آپ فرما دیا نے اماں کہہ دیا ذاتاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہہ لگی میں تینوں ایویں نہیں پوچھ دی میں نے تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے تیری تے آواز مدینے والی فاطمہ نال ملدی ہے اج اینے مہینے دے بعد جدوں پردیساں چ ماں دی یاد آئی نا تے سیدہ زینب رو پئیاں تے آپ مائی نو پکڑ کے نہ تے مائی دے دروازے دے وچ ہی بیٹھ گئیاں تے فرما دیاں نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی کی دساں جدوں جوان سا مدینے وسدی رہی ہوں میں سیدہ زہرا دے گھر برتن دھوندی رہی ہوں آپ نے فرمایا اماں نہ ویلے دی کوئی گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی ساؤں سیدہ زہرا نے فرمایا بی بی کتھے دے رہنا والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں عرض کی تھی سیدہ روندیاں کیوں آپ نے فرمایا بی بی یہ روز دیاں گلوں نے سیدہ فرمان لگیاں میرا ایک کام کر دے میں عرض کی تھی سیدہ کم کرو آپ نے فرمایا کدے بیلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پلا دے میں انہاں نو پیاس لگی آوے گی انہاں نو جے ہو سکیا کھانا کھلا دے میں انہاں نو بھوک لگی آوے گی آج میں وڈیری ہو گئی آؤ اچانک اعلان ہویا قیدی پہ گزر دے ہیں میں نو نبی دی بیٹی دی یاد آئی میں دیکھیا کھانا کوئی نہیں اس سکی روٹی دے ٹکر ملے وہ ٹکر لے کے آ گئی ہوں سیدہ زینب روئی جا رہی ہوں فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی اور گل سنا مائی کہنے لگی بیٹی کی دساؤں جدوں مدینے وسدی رہی ہوں سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی انہوں میں لوریاں دین دی رہی ہوں
سیدہ زینب چیخ مار کے رو پئیاں نائی کہنے لگی بیٹی رونی کیوں ہے فرمایا اماں تو پوچھے سی میں کون آؤں جنہوں لوریاں دیں دی رہی ہیں میں اوہی زارہ دی بیٹی زینب آؤں مائی دیاں چیخ نکل گئیاں رو کے کہنے لگی ربا کڑے دن وخینی جنہ دا نام بھی کدے لوگاں نے بازار جنے سی لے آؤ اس عالم نبی دیاں دیاں نو بازاراں چلے آئے نہیں قدم پھڑ کے کہنے لگی سیدہ ہے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں بے وفا نہیں تیری ماں بھی نوکرانی آؤ عرض کر دیاں نے سیدہ میں نو پا دعا نہ دیا جائیں میرے لی جاندی بری دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا کے عرض کی تھی نیلی چھت والے آؤ آج بڑی دیر دے بعد پردیساں جے سمائی نے سانو اپنا پرونا بنایا ہے عرض کر دیا نہیں یا اللہ جی میں پردیساں جے نے سانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے سیدہ زینب دے قدمہ دے ڈیک چیخ ہماری کہ مائی دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کریں دے اے رب کریں بڑے آیا قیدی بن کے شام میں چلی آؤ او علی دیاں جانیاں ملک جنہ تھی شرما کر دے تے رب کرے بڑے آئیوں آج قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیوں قافلہ گزر گیا کوفے چو جمیں گزریا بڑے واقعات نے پھر کدے عرض کرانگا ایک جنگلی چو گزرے یزید دے دربار دا خولیو دا فوجی کہہ لگا ابن سعد کے اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج رات تسی جنگل چو گزار رہی ہیں تے میں اپنے بچیاں نو ملاواں تے آج میں نو اجازت دے میں تے میں ایک رات اپنے گھر نہ گزارا ماں او ٹریا تے ابن سعد نے امام حسین دا سر بھی انہوں دے دیتا تے کہنے لگا اس سر اقدس لے جا تے انہوں ذرا سنبھال کے رکھی کتابہ چاہتا ہے کہ خولی جدو ادھی رات ویلے اپنے گھر پہنچے آتے انہیں وکھیا کہ سارے بچے او دی بیوی آرام کر رہے انہوں خیال آیا کہ حسین دا سر کتھے رکھا انہیں اپنے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور دے اندر رکھ کے ڈھکن بند کر کے تے جا کے کمرے چل لیٹ گیا کربلا دی تاریخ دی کتب وچ لکھیا کہ اس خولی دی بیوی بڑی تہجد گزار تے بڑی نیک اور اس تہجد دی نماز پڑھنے واسطے اٹھی تو نے ویکھیا کہ تندور دے سوراخ چوں اگ دے شولے پہ نکل دے انہوں خیال آیا کہ میں تے رات دور بجھا کے سوتی سا انہیں دوڑ کے آکے جدو ڈھکن اٹھایا تو دی چیخ نکل گئی کیونکہ آ جڑا تندور دے وچوں پہ نکل دا آگ دے شولے نہیں حسین دے متھے دا نور پہ چمک دا ہے انہیں امام علی مقام دا سر اقدس نکالیا تے او دے چوں کربلا دی ریت زلفان چوں جھاڑی دوڑ کے کمرے چ گئی تے خولی دے منہ تے تھپڑ ماریا ان نیند خمار چ اٹھیا اپنی بیوی نو کہنے لگا منو کیوں ماریا او کہنے لگی بے ظالمہ کتھوں آئے کہنے لگا میں حکومت باغیاں نال جنگ کر کے آئے کہنے لگی ظالمہ جنہوں باغی پیا کہنا تینوں نہیں پتا مسجد نبوی دا نمازی ہے کہنے لگی او بیخ ظالمہ محمد دی زارہ رون دی آئی او بیخ ہمہ خدیجہ پہ روندیاں نہیں اور ایک سیدہ مریم روندیاں آئیاں تے سیدہ آسیہ بھی روندیاں آئیاں انہیں آکھا کہ تو حسین نو کیویں جاننی کہنے لگی حسین نو کون نہیں جانتا کہنے لگا تو تے کدے کوفے جو باہر نہیں گئی تینوں حسین دا کیویں پتا کہنے لگی ظالمہ یاد کر میں پچھلے سال حج کرن وکے گئی سا کہندی جدو میں حج کر کے حجر اسود چمن واسطے گئی تے اتھے رش بڑا سا میں تھوڑی دیر پیچھے ہٹ گئی کہ رش تھوڑا بگا تے حجر اسود چمہ گئی اچانک میں دیکھا کہ ایک نوری شکل والا کعبے آیا تے لوگ حجر اسود چھڑ کے دے قدم چمن لگ پہ
تے میں حجر اسود نو چوم کے لوکاں نو پوچھیا اے حجر اسود نو چھڈ کے کدے قدم چوم دیو اے کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا؟ کہنے لگی مینوں نہیں پتا۔ لوگ آکھیا بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا نا اے ہوے جنو نبی نے 8 سال چومیا ہے، اے حسین ہے۔ کہنے لگی وے ظالماں وے دنیا دی دولت لی حسین نو ذبح کر چھڑے۔ کہنے لگی لعنتیا جے حسین دی قدر ویکھنی ہے نا تے حسین دی زلف دا ایک وال کٹ کے مدینے لے جاندوں۔ تے کہنے لگی ظالمہ جو مگدہ مدینے والے تینوں دے کے حسین دا وال لے لینا سی، تو دنیا دی دولت واسطے حسین نو شہید کر دے گا۔ کہنے لگی جا بے ظالمہ تیرا میرا رشتہ ہی کوئی نہیں، میں قیامت نو محمد دی دین منہ کڑا بکانا۔ بی بی اپنے دروازے وال باہر ٹوری نہ تے خولی دوڑ کے بی بی دے قریب آیا تے کہنے لگا کتھے چلی ہیں؟ اپنے بچیاں دا تے خیال کر۔ کہنے لگی ظالمہ تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کروں؟ میرا تیرا کوئی تعلق نہیں، میں محمد دی دین قیامت نو کو جواب دے دوں۔ کتابہ چ لکھا کہ خولی دی بی بی چلی گئی، انہیں جنگلہ میں ڈیرے لگا کے ساری زندگی حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے گزار دیتی۔ خولی سویرے سرے ہو سارے ہو اقدس حسین دا لے کے جدو لشکر چایا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی، گھر بھی اجڑ گئے۔ الگرد امام علی مقام دا سارے اقدس لے کے جتھو جتھو گزر دینے لوگ لان تان کر دینے۔ قرآن اللہ نے فرما ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذابا مہینا۔ اللہ فرماتا جڑا اللہ تے رسول نو اذیت دے وے او لعنتی ہے۔ میں نے سچی دسو پڑھے لکھے بیٹھے ہو وہ جڑے کہندے نے کہ یزید تے لعنت نہیں کرنی چاہیے۔ یزید نے جدو حسین دا سر اتاریا انہیں رسول نو اذیت دیتی کہ نہ دیتی؟ تے جے انہوں رسول اللہ نو اذیت دیتی ہے تے قرآن کے اندر ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ۔ جڑا اللہ تے رسول نو اذیت دے دکھ دے او لعنتی ہے دنیا تے بھی تے آخرت وچ بھی۔ تے یزید نے کملی والے دے دل نو دکھ دیتا ہے کہ نہیں دیتا؟ رسول اللہ نو اذیت دیتی کہ نہ دیتی؟ الگرد قافلہ جدو یزید دے دربار وچ پہنچیا نا تے یزید اپنے تخت تے بیٹھا، امام علی مقام دا سر اقدس تھال چ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری۔ ایک صحابی رسول بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیا ویکھے۔ کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا۔ فرمان لگے ظالمہ صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پڑے آ رہے۔ امام زین العابدین نو بیڑیا تے ہاتھ کڑیا پہنا کے یزید دے دربار وچ پیش کیتا گیا۔ امام ابن کثیر نے لکھا کہ یزید امام زین العابدین والوے کے کہنے لگا ڈھول بجاؤ تے نکارے بجاؤ، میری فتح دے جھوٹی فتح دے نکارے بج رہے، ڈھول بجائے جا رہے۔ امام زین العابدین نے کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا۔ آپ نے فرمایا کیویں؟ کہنے لگا آؤ بیخ تیرے باپ دا سر تھالے جتے میں تخت تے بیٹھا، آؤ بیخ میرے نکارے تے ڈھول پہ بج دے نہیں۔ انہیں نہ گیا تے ادھر جامعہ مسجد دمشق دے وچ اذان دی آواز آئی۔ آپ اذان دی سو آواز سنی تے جدو مؤذن نے آکھنا اللہ اکبر اللہ اکبر، امام زین العابدین نے بھی جواب فرمایا اللہ اکبر اللہ اکبر۔ مؤذن نے آکھا اشہدو ان لا الہ الا اللہ، آپ نے فرمایا اشہدو ان لا الہ الا اللہ۔ مؤذن نے آکھا اشہدو ان محمد رسول اللہ۔ امام زین العابدین بیڑیاں کھڑکا کے فرمان لگے اذان دین والے آ تینوں آ محمد دی قسم یہ تھے چپ کر جاؤ۔ اور مؤذن چپ کیتا تے آپ یزید نے مخاطب کر کے فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو جواب نہ بنیا تے کہنے لگا نانا تے تو اڈا ہی ہے۔ آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی۔ کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا حسین کو تیرے تخت واسطے لڑے ہے۔ فرمایا انہیں تیرے تخت تے بہ کے کی کرنا ہو جڑا محمد دے موڑیاں تے بہ جاوے۔ فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے وے۔ تے کہنے لگا کیوں لڑے ہے؟ فرمایا تو تے اپنے تخت واسطے لڑے ہیں پر حسین لڑے ہے کہ میرے نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا آ جڑے تیرے نکارے تے ڈھول پہ وجدے نے نا انہاں نے آج شام ویلے بند ہو جانا ہے پر آؤ ویکھ ساڈے نانے دا نکارا پہ وجدے۔
فرمایا ساڈے نانے دا نکارا اج بھی پیا وجدا ہے، ساڈے نانے دا نکارا کل بھی وجنا ہی تے ساڈے نانے دا نکارا قیامت تک وجے گا تے جب تک مسجد مینار تو اذان دی آواز آندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتیا ہی رہے گا، کیونکہ ہار دے اونے جنہ دا نسب و لین ہار جائے، جت دے اونے جنہ دا نسب و لین جت جائے۔ یزید دا حسین دا مقصد تے نسب و لین جت گیا، یزید ہار گیا حسین جت گیا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آدادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ قافلہ مدینے آیا، آؤ میں آخری گلہ کرے سوالے دیا، پھر کدے آیا تفصیلاً گفتگو عرض کرانگا۔ دروازہ کھڑ گیا امام زین العابدین دا، آپ نے فرمایا کون؟ برو آواز لجپال میں نو فلان چیز چاہیے، آپ نے فرمایا جو چاہیے لے جا، اور لے کے ٹریا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا لگدا تو مینوں پہچانے آنے، مسکرا کے فرمایا جدو پہلے دن میرے بوئے منگتا بن کے آیا سا میں تینوں اس دن پہچان گیا سا، کہنے لگا دسو میں کون ہوں؟ فرمایا جدو کربلا چ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سنت ایک گھوڑے تے تو بیٹھا سا، تو یزید دا فوجی سے، تو میرے باپ دا قاتل ہے۔ انہیں حیرت نال آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہوں؟ فرمایا پتہ ہے۔ تو کہنے لگا میں تو تیرے بوئے جدو بھی منگن آیا تو مینوں کدے مینا نہیں ماریا، تو مینوں کچھ نہ کچھ دے کے بھیجیا جے۔ سونا علی دے پوترے دا جواب، آپ نے فرمایا کربلا چ سی تیرے پرونے سان، مدینہ تو ساڈا پرونا ہے، جو تو اپنے بڑیاں تو سکھیا سی تو او کیتا سی، جو میں اپنے بڑیاں تو سکھیا میں وہی کری جا رہا۔ آج حسینی کردار، آج حسینی کردار۔ امام زین العابدین نے جدوں خلیفہ عبدالملک بن مروان دے دور وچ قید کیتا گیا دوبارہ، تے آپ نے بیڑیاں پھر پہنائیاں گئیاں تے ہتھ کڑیاں دوبارہ پہنائیاں گئیاں خلیفہ عبدالملک بن مروان دے دور وچ۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایک شاگرد، وہ بھی وقت دے بہت بڑے امام سن، وہ بھی آپ دے نال ہی قید سن تے بیڑیاں بے کے کہندے نے سیدو کدوں تک بیڑیاں پاؤ گے؟ اور سیدو کدے تواڈی جگہ مینوں بیڑیاں پے جان تے میں قیدی ہو جاواں، تسی تے اپنے گھر جاؤ۔ اب میرے وال ویکھو امام زین العابدین نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے جا پئیاں۔ انہیں ہاتھ جوڑ کے تے عرض کی تھی لاجپالا ایتھے ٹور دیاں ایک لمحہ نہیں لگایا، اتھے کربلا تو بیڑیاں پا کے ٹوریا سا تے دمشق تے شام تک چلا گیا سا، اتھے کیوں اس کی نسان توڑیاں؟ امام زین العابدین نے فرمایا اتھے تیری میری گل ہو رہی ہے، اتھے او دی تے میری گل پئی ہوں دی سی۔ جڑے محرم راز حقیقتاں دے وہ راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلا، جنہ ویکھ لیا او تے بول دے نہیں۔ اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے۔ فرمایا تھے تیری میری گل ہے، اتھے او دی میری گل سی۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان دے بعد ساری زندگی مدینہ طیبہ چ اپنے بابا جان تے کربلا نو یاد کر کے روندے رہے۔ گرامی قدر حضرات، کربلا دے بعد کربلا سی، وہ امام زین العابدین تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہما نے دیکھی۔